مکے دی محلے دے اندر نا ایک بچی دی شادی آ گئی اور تا اماں خدیجہ الکبریٰ کو لا کے کہہ لگیاں کہ صبح ساڑھی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آئے ہو تو انہوں پتہ ہے کہ شادی دا کارڈ آ جائے نا تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے شادی دا دن آئے تے سید زہرہ پاک دا بچپن سی اپنی ماں دی گود وچ بیٹھ گئیاں تے عرض کی تھی امی جانا اساں شادی تے نہیں جانا اماں خدیجہ نے فرما بیٹی اساں نہیں جانا امی کیوں نہیں جانا ہن ادھے پیچھے ایک تاریخ ہے او خدیجہ الکبریٰ جنہوں ملیکۃ العرب کیا جاندہ عرب دی ملکہ کیونکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھیے تے اماں خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھیے تے آپ دی کلی دی دولت سارے تو زیادہ سی پر جس دن ہوئی نا نبی کریم نال شادی تے شادی دی پہلی رات اماں خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کملی والے دے قدمہ چ رکھ دیتی تے دولت کتنی ہے کہ سیرت نگار فرماندے نے کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف کملی والے بیٹھے نے تھے ایک طرف اماں خدیجہ بیٹھیاں فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دے ڈھیر ہے کہ میں نے حضور نظر ہی نہیں آ رہے ادھی رات ویلے اماں خدیجہ نے سونا اتنا میرے نبی دے قدمہ چ رکھیا تے ہاتھ جوڑ کے کہنے لگیاں سب کچھ یار سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری آج دی عورت 40 سال اپنے شوہر دی کمائی کھا کے نا تے آخر تے شوہر نو کہندی ہے جدو دی تیرے گھر آئیاں نا وکھیا کچھ نہیں تے کھادا کچھ نہیں انہا شکری کر جاندی تے پیکیاں تو 2000 عید آوے نا تے پورے محلے نو دس دی کہ پیکیاں تو عید آئی ہے تے شوہر دی نہ شکری کر جاندی اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات ارباں خربہ دی دولت محمد دے قدمہ تو وار دیتی تے آکھیا سب کچھ یار حوالے تیرے اس خدیجہ دی بیٹی یہ فاطمہ تربیت سلمان نے کی تھی پرواہ کملی والے پھر تیریاں بھی امیریاں تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکہ دے غریباں چ ونڈ دیتی اماں خدیجہ نے یہ بھی نہیں آکھیا سونیا میں کما دیاں زندگی لگائی ہے تو ونڈ دیاں رات بھی نہیں لائی آکھیا سب کچھ یار حوالے تیرے آج گھر چ فقیری آ گیا فقر اختیاری آ گیا آج بیٹی اپنی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی امی شادی تے نہیں جانا اماں خدیجہ نے فرمایا بیٹی ایسا نہیں جانا عرض کی تھی امی کیوں نہیں جانا فرمایا بیٹی نا شریکہ نے میں نے مارنے نہیں خدیجہ دی بیٹی آئی ہے انہیں زیور بھی نہیں پہنے چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ بیٹی ایسا نہیں جانا شریکہ نے میں نے مارنے نہیں اس ویلے بیٹی نے اپنی ماں دے گلے جباں پا لئی آؤ بیٹی نے وہ جملہ بولیا کائنات یہ بیٹیاں دے متھے دا جھومر بن گیا بیٹی کہنے لگی امی جان آؤ شادی تے چلنے آؤ اساں دنیا دا زیور کی کرنا ہے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء یو دا زیور ہوندا تربیت کی تھی یہ بابا نے اکھیا امی جان ابو تے کہہ دینے کہ مومن دی بیٹی دا حیاء یو دا زیور ہوندا ہے او زیور تے ساڑھے کل ہے نا او زیور تے ساڑھے کل ہے نا باپ نے دسیا سی بیٹی مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے حیاء دا زیور ہوندا ہے الحیاء شعبۃ من الایمان میری ملت دے نوجوانوں سیدہ زہرا پاک دا ذکر سنن والے ہو اپنی بیٹیاں واسطے رسول اللہ دی بیٹی دا جملہ تحفہ لے جاؤ فرمایا مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے جدو تربیت مصطفیٰ نے کیتی ہوئے ایک دن میرے نبی صحابہ چ بیٹھے توجہ ہے بولو سبحان اللہ جے سودا ٹھیک ہے تو پھر سبحان اللہ بولی جاؤ نبی پاک صحابہ چ بیٹھے تھے حضور نے فرمایا صحابہ دسو
رب دی قدرت دی نگاہ چ سارے تو اچھی عورت کیڑی ہے؟ کسے کوئی جواب دیتا ہاں جی کسے کوئی جواب دیتا. میرے نبی مطمئن نہیں ہو رہے. مولا علی فرماتے ہیں مینوں خیال آیا جدو سوال محمد ہوئے جواب فاطمہ ہوندہ ہے. اس طرح مولا علی مسجد چو نکلے تے نالی مولا علی دا حجرہ سی گھر سی. گھر جا کے نہ تے سیدہ زہرا پاک نو فرمان لگی فاطمہ توڑے بابا جان نے پوچھے سوال تے کسی نو جواب نہیں آ رہا. سوال ہے کہ اللہ دی قدرت دی نگاہ وچ سب تو اچھی عورت کیڑی ہے؟ سیدہ پاک نے سوچیا نہیں برجستہ جواب دیتا. فرما دیا مولا علی اللہ دی نگاہ چ سب تو اچھی او عورت ہے جنہوں غیر محرم مرد نہ بیکھے تے او غیر محرم مرد نہ بیکھے. مولا علی جواب سن کے حضور دی محفل چاہے تے ہاتھ کھڑا کر کے عرض کی تھی یا رسول اللہ جواب میں دیواں. میرے کریم نے فرمایا جی علی بولو. عرض کی تھی یا رسول اللہ دی قدرت دی نگاہ چ اچھی عورت ہوئے پسندیدہ عورت ہوئے جڑی غیر محرم مردنوں نہ بیکھے تے غیر محرم مردوں انہوں نہ بیکھے. نبی کریم نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں چو تے فاطمہ دی خوشبو پی ہوندی ہے. انج دا جواب تے اوہی دے نا جنہوں رسول نے پالیا ہوئے جدی تربیت مدینہ دے تاجدار میں کیتی ہوئے. میں نے جب پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے. حضرت امام مالک امام مدینہ امام المحدثین آپ کلاس ایچ بچہ نو پڑھا رہے تھے. ایک بچہ اٹھ کے کھڑا ہو گیا طالب علم انہیں عرض کی تھی حضور قرآن مجید وچ اللہ نے فرمایا کہ حضرت مریم عورتاں دی سردار ہے. حدیث پاک کے چاہتا ہے کہ فرعون دی بیوی حضرت آسیہ او عورتاں دی سردار ہے. ایک حدیث چاہتا ہے کہ حضرت امہ خدیجۃ الکبریٰ سارے زمانے دی عورتاں دی سردار ہے. اے امام مدینہ ذرا دسیو کہ سارے زمانے دی عورتاں دی سردار کیڑی ہے؟ ہن امام مالک دا فتویٰ سنو. آپ فرمان لگے قرآن نے فرمایا کہ مریم عورتاں دی سردار ہے. حدیث چاہتا ہے کہ آسیہ تے خدیجہ عورتاں دی سردار ہے. پر میرے نبی نے فرمایا الفاطمہ بضعۃ منی فاطمہ محمد دا ٹکڑا ہے. فرمایا تو عورتاں دی گل کرنا ہے میں تے کسی مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا. سیدۃ النساء العالمین ساری کائنات دی عورتاں دی سردار ہے. اس بات دی وضاحت علامہ اقبال نے نہ کسی ہور انداز وچ کیتی. پڑھیے اے 5-7 بیلی بول دینے پہ سبحان اللہ. بس یا تسی مست ہو گئے ہو تو یا تو انہوں یقین نہیں آیا کہ آسی صاحب آگے نے. بھائی آسی صاحب آگے نے ادھی تقریر بھی کر لئی. ہور اچھا بولو سبحان اللہ. علامہ اقبال نے نا ادھے تے 3 دلائل دیتے. توجہ میرے بات رکھو. علامہ اقبال فرماتے ہیں مریم علیہ السلام عورتاں دی سردار قرآن نے فرمایا مگر وجہ فضیلت کی ہے. کیوں سردار ہے؟ فرماتے ہیں ایک کی وجہ ہے. وہ وجہ ہے کہ مریم عیسیٰ دی ماں ہے. عیسیٰ دی ماں ہے. عیسیٰ دی ماں مریم بطول ہے. اے فضیلت ہے تے او عورتاں دی سردار ہے. پر آپ فرماتے ہیں کہ سیدہ زہرا پاک ہوتے بڑیاں فضیلتاں نے. وہ کیڑیاں پہلی فضیلت کی پڑھا جو سبحان اللہ کو سارے. اے فارسی دا شعر ہے مگر میں انشاءاللہ کوشش کرانگا میں آسان کر کے سمجھا کے جاواں. علامہ اقبال کلندر سیالکوٹی نے فرمایا آپ فرماتے ہیں نور چشمے رحمت للعالمین امام اولین آخرین
اور بانوے تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا اور مادر مرکز پرکار اور مادر قافلہ سالار علامہ اقبال فرماتے ہیں سیدہ مریم کل ایک عظمت فضیلت ایک اوکی کہ او عیسیٰ دی امی ہے تے ادھر کیڑی فضیلت ہے فرماتے ہیں پہلی فضیلت ہے نور چشم رحمت للعالمین وہ جڑا ساری کائنات عالمین دی رحمت نو دی اکھاں دا نور فاطمہ ہے امام اولین و آخرین فرماتے ہیں ایک فضیلت ہے کہ حضور دی بیٹی ہے دوسری فضیلت ہے کہ بانوے تاجدار حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا فرماتے ہیں او دی بیوی ہے جڑا مرتضی بھی ہے مشکل کشا بھی ہے شیر خدا بھی ہے اور تیسری فضیلت کی ہے فرماتے ہیں مادر مرکز پرکار عشق جنہ میٹرک دے پیپر دیتے نا بچپن وہ جدو سکول جاندے سن تے تواڈے بستے دے اندر تواڈے بیگ دے اندر ایک جیومیٹری ہوندی سی تے اس جیومیٹری دے اندر ایک پرکار ہوندی سی پرکار جدے دو نوکاں ہوندیاں سن ایک نوک رکھ کے پیپر تے تے دوسری چ پینسل لگا کے تے ایک گول دائرہ لگاندے سو اس دائرے دے واسطے تانوں پرکار دی ضرورت پیندی سی جیومیٹری دے اندر علامہ اقبال فرماتے ہیں مادر مرکز پرکار عشق وہ جڑی پرکار ہوندی سی اودا ایک کونا نوک تسی رکھ کے تے دوسری نو گھماندے سو نا تے دائرہ لگدا سی اس دائرے دے درمیان دے اندر جڑا مرکز ہوندا سی نا اس مرکز دے اندر دوسرا کونا ہوندا سی اس نوک دے اس مرکز دے ارد گرد پورا دائرہ گھومدا سی او جڑا پرکار دا مرکز ہوندا سی نا او دے ارد گرد سارا دائرہ گھومدا سی علامہ اقبال فرماتے ہیں او جڑا عشق دے دائرے دا مرکز ہے نا او حسین ہے تے حسین دی ماں فاطمہ ہے فرماتے ہیں مادر مرکز پرکار عشق مادر قافلہ سالار عشق فرماتے ہیں جڑا عشق دے قافلے دا سردار تے سالار ہے نا او دی ماں فاطمہ الزہرا ہے گرامی قدر حضرات اے فضیلت او ہو رگے چلیے ایک دن اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دوویں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں اما عائشہ صدیقہ ہیں ستیلیاں پر ہیں ماں جی اچھا اما عائشہ صدیقہ ہیں ستیلی ماں اور عمر وچ بھی اما عائشہ صدیقہ سیدہ زہرا پاک نالوں 2.5 سال چھوٹیاں سن پر عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے اے چودھری دی بیٹی ہوئے تو انہوں ناز ہوندہ میں چودھری دی بیٹیاں ایم این اے دی بیٹی ہوئے انہوں پتہ ہوندہ میں ایم این اے دی بیٹیاں انہوں اپنے تے ناز ہوندہ ہے تے جیڑی بیٹی محمد دی ہوئے ماں بیٹی کٹھیاں بیٹھیاں تے سیدہ زہرا پاک نو ناز آیا تے کہنے لگی اما جی تہاڈی بڑی عظمت ہے تسی ام المومنین پر تسی میرا مقابلہ نہیں کر سکدیاں اما عائشہ فرمان لگی فاطمہ کیوں فرمان لگی تسی کسے بھی مقام تے پہنچو بے شک تسی ام المومنین ہو پر پھر بھی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر دی بیٹی میں محمد دی بیٹی تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں ہن اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہ سن او فرما لگیاں فاطمہ میرا تیرا کدا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی میں ابو بکر دی بیٹی تو مصطفیٰ دی بیٹی پر ایک دنیا دیا گلاں نے نا تے قیامت دے دیہاڑے لگ پتہ نہیں جانا جدو قیامت نے جنت وچ تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرا پریشان ہو گئی ہوں اما عائشہ نے دیکھیا فاطمہ پریشان ہے اپنی جگہ دی اٹھ کے قریب ہی آئی ہوں سیدہ زہرا دا متھا چم کے سینے نہ لایا ہوں سینے لا کے فرمان لگیاں زہرا اتے گلاں دیاں گلاں نے
جتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے دعاواں کرنیاں یا اللہ مینوں آشانا بنا دا فاطمہ دے سر دا والی بنا دے دعاواں کرنیاں یا اللہ مینوں فاطمہ دے سر دا ایک والی بنا دیندا ایک والی بنا دیندا میری ملت دے نوجوانوں او رسول زادی او شہزادی میں تینج بھی خراج عقیدت پیش کریا کرنا ہوں کہ سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے اور قربان کائنات ہو جاتی سی ادو کہندے سی جد حضور میں صدقے بطول دے فدا کی امی و ابی یا فاطمہ میرے نبی نے فرمایا فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے محمد ماں پہ تیرے تو قربان نے اس واسطے کہہ رہے ہیں کہندے سی جد حضور میں صدقے بطول دے ملا شریف والو کہہ رہے ہو کہ ملا شریف بھی سنانا ہے اچھا جی میں بھی انشاءاللہ سنا کے جاوانا کائنات دی اکھ نے جی کملی والے برگا سخی نہیں نہ ویکھیا تے کائنات دی اکھ نے محمد دے بعد محمد دی بیٹی زہرہ برگا سخی بھی نہیں ویکھیا کائنات نے جی کملی والے برگا عبادت گزار نہیں ویکھیا تے کملی والے تو بعد محمد دی بیٹی زہرہ برگا عبادت گزار بھی اس آسمان دی اکھ نے نہیں ویکھیا سردیاں دیا لمبیاں راتا نا ایڈیاں لمبیاں راتا حضور دی بیٹی ایک سجدے چ گزار دی سی آج دی بیٹی ٹک ٹاک ویکھ کے تے اپنی ماں نو کہہ دیئے کہ امی جی میں دی ماڈل نے جتی پہنے میں جتی عید تے انج دی بنانی ہے اے جی میں فلاں ماڈل نے کپڑے بنائے نا میں عید تے انج دے کپڑے بنانے نے اے مسلمان دی بیٹی تو ایٹ ویکھنی ہے کہ ماڈل نے کپڑے تے جتی کی میں دی پائی ہے کدے ابھی ویکھے محمد دی بیٹی دی رات کی میں گزر دی رہی ہے کدے زندگی دے کوئی رات انج دی بھی گزارنا کون ہے دبالی صلی اللہ علیہ وسلم دی بیٹی ساری رات ایک سجدے چ گزار دیئے مدینہ دیا عورتہ آکے کہہ دیا نے سیدہ یا صبح تسی انج کریا کرو آرام کر لیا کرو تے رات ایڈی لمبی سجدے چ کی میں گزار لے دیا فرما دیا رات لمبی کدوں ہیں اجے تے ایک باری سبحان ربی العالی آکھے تے رات مک گئی فرما دیا نا میرا دل کر دے کدے ازل تو لے کے اب تک ایک رات بن جائے میں ساری رات ایکو سجدے چ گزار جاواں ایکو سجدے چ رات گزار جاواں تو میری ملت دے نوجوانوں کونین دے بالی صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لگے آئے تو میرے آقا علیہ السلام دے آؤنال بیٹیاں نشانہ ملیاں میرے آقا آئے تے بیٹیاں دی حیاء رہ گئی کونین دے بالی آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بن گیا حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بن گئی حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہ داری تے ٹکٹاں بن گئیاں کملی والے آئے تے کائنات نو پتہ لگیا کہ ساڑے حقوق کینے تے ساڑے فرائض کینے جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں بھرگے کاسے خالی شوکت صاحب جی شوکت صاحب ایک کہہ رہے سن کھانو ہن تھوڑا میلاد شریف بھی سنائیو اے میں تو انہوں نبی دی بیٹی دی شان سنائیے ہن تو انہوں نبی دی امی دی شان سناواں اس ماں دی شان جنہیں سانو میلاد والا رسول دیتا ہے اس ماں دی شان ہو گئی تے سمجھو سارا میلاد بیان ہو گیا میں کتابہ دے اندر میں اپنے موضوع تو بار بھی نہیں جانا تو میں تو انہوں موضوع بھی سنا دینا حضور دی امی دے بچپن دا ایک واقعہ کتابہ چ لکھی ہے سیدہ آمینہ پاک مدینے پیدا ہوئیاں تے حضور دے ابو جی مکہ چ پیدا ہوئی آپ دے بچپن چ مدینے کو عورت آ دی جدہ نام سودہ بنت زہرا
ਉਹਦਾ ਰੰਗ ਕਾਲਾ ਤੇ ਅੱਖੀਆਂ ਨੀਲੀਆਂ ਬਹੁਤ ਬੜੀ ਕਾਹਿਨਾ ਬਹੁਤ ਬੜੀ ਨਜੂਮੀ ਔਰਤ ਹੈ ਹੱਥ ਦੀਆਂ ਲਕੀਰਾਂ ਵੇਖ ਕੇ ਤਕਦੀਰਾਂ ਦੱਸ ਦਿੰਦੀ ਹੈ ਸੀਰਤ ਹਲਬੀਆ ਚ ਲਿਖਿਆ ਹੈ ਸੀਰਤ ਹਲਬੀਆ ਦੇ ਅੰਦਰ ਆਂਦਾ ਕਿ ਇਹ ਬੱਚੀ ਜਦੋਂ ਪੈਦਾ ਹੋਈ ਨਾ ਤੇ ਇਹਦੇ ਬਾਪ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਕਿ ਬੇਟੀ ਪੈਦਾ ਹੋਈ ਉਹਦੇ ਬਾਪ ਨੇ ਆਪਣੇ ਗੁਲਾਮ ਨੂੰ ਆਖਿਆ ਕਿ ਮੈਂ ਬੇਟੀ ਵਿਖਣੀ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਰੰਗ ਵੀ ਕਾਲਾ ਤੇ ਅੱਖੀਆਂ ਨੀਲੀਆਂ ਕੋ ਮਨਹੂਸ ਬੱਚੀ ਏ ਇਹਨੂੰ ਦਫਨ ਕਰਕੇ ਆ ਉਹ ਗੁਲਾਮ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਕਬਰ ਖੋਦ ਕੇ ਜਦੋਂ ਬੱਚੀ ਨੂੰ ਦਫਨ ਕਰਨ ਲਗਾ ਤੇ ਹਾਤਫੇ ਗੈਬੀ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਨਾ ਮਾਰੀ ਉਹ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਇਰਦ ਗਿਰਦ ਦੇਖਿਆ ਕੋਈ ਇਨਸਾਨ ਨਜ਼ਰ ਹੀ ਨਾ ਆਇਆ ਆਪਣਾ ਵਹਮ ਸਮਝ ਕੇ दोबारा दफन करने लगा फिर आवाज आई ना मारी कहता फिर इर्द गिर्द वेख्या कोई नजर ही ना आया तीसरी मरतबा दफन करने लगा ते आवाज आई ना मारी नहीं पाली जाती ते रख जा असी पाल लवांगे ओ गुलाम कहता मैनू ख्याल आया बच्ची को नसीबा वाली है ओ गुलाम इस बच्ची नू नाल लै गया इन्हों पाल के जवान किया ये बच्ची जवान हो के ते अरब दी बहुत बड़ी काहिना आलिमा फाजिला बहुत बड़ी नजूमी औरत बनी कि हाथ दी लकीरां वेख के तकदीरां दस देती है कदे कदे मदीना शरीफ आंदी है ते लोग अपने बच्चे लैके कितारां च खलो जांदे ने ये हाथ दी लकीरां वेख के तकदीरां दसदी है नौजवानों सीरत दी किताबां च लिखिया एक दिन सैयदा आमिना खेल रही अचानक मदीने दी गली के अंदर शोर मच गया सौदा भी इंतजार आया ही है लोग अपने बच्चे लेके कितारां च खड़े हो गए सैयदा आमिना भी खड़ियां हो गई जेड़े वेले सैयदा आमिना दी बारी आई हाथ दियां लकीरां वेख के कहन लगी लोगों ये बच्ची कौन है लोगों ने आख्या वहाब बिन अब्द मुनाफ दी बेटी आमिना है कहन लगी हाज़िहि नज़ीरा औ तुलिदन नज़ीरा कहन लगी मेरा इल्म कहता है ये बच्ची या आप नबी बनेगी या किसी नबी दी मां बने ਤੁਹਾਡੀ ਮਸਜਿਦ ਦਾ ਨਾਮ ਹੈ ਲਾਸਾਨੀ ਨਕਸ਼ੇ ਲਾਸਾਨੀ ਨਕਸ਼ੇ ਲਾਸਾਨੀ ਇਹ ਦੋ ਪੀਰ ਜਮਾਤ ਅਲੀ ਸ਼ਾਹ ਸਨ ਅਲੀਪੁਰ ਸੈयदन ਦੋ ਜਮਾਤ ਅਲੀ ਦੋਵੇਂ ਜਦੋਂ ਇਕੱਠੇ ਚੂਰਾ ਸ਼ਰੀਫ ਗਏ ਤੇ ਲੋਕਾਂ ਆਖਿਆ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗੇਗਾ ਇੱਕ ਪਿੰਡ ਦੋਵੇਂ ਸੈयद ਦੋਵੇਂ ਜਮਾਤ ਅਲੀ ਦੋਵੇਂ ਚੂਰਾ ਸ਼ਰੀਫ ਦੇ ਖਲੀਫਾ ਤੇ ਮੁਰੀਦਾਂ ਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗੇਗਾ ਕਿਹੜੇ ਜਮਾਤ ਅਲੀ ਕੋਲ ਜਾਣਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਸਾਨੀ ਹੈ ਇੱਕ ਅव्वल ਹੈ एक मुहद्दिस अलीपुरी है एक जमात अली शाह सानी यानी सानी का मतलब दूसरा ते ओ सानी नु आपने फरमाया तू सानी भी है ते ला सानी भी है एक दिन हजरत पीर जमात अली शाह साहब मुहद्दिस अलीपुरी रहमतुल्लाह अलैह चूरा शरीफ की गली चो गुजर रहे जिन्हें चूरा शरीफ वेख्या उन्होंने पता जिन्हें नहीं वेख्या उन्होंने मैं दस दिया कि चूरा शरीफ के बाहर ना एक पानी का नाला है उस इलाके की जुबान च उन्होंने कस्सी कहते हैं उस इलाके दे लोग उसे कसी तो पानी इस्तेमाल करते हैं सारा पानी दा सारा दारोमदार उस कसी ते उस इलाके दा और कसी भी बाबे चूरे वाले दी करामत है कि पत्थर चो पानी पे निकल रहा है हजरत पीर जमात अली शाह साहब उस घोड़ी नु गुसल कराया जेड़ी घोड़ी ते बाबा जी ताजदार चूरा शरीफ सफर फरमाते सन ते घोड़ी नु गुसल करा के ना ते चूरा शरीफ दी गली चो गुजरे ते बाबा जी सरकार दी निगाह पै गई ते वेख के फरमाते ने जमात अली एक घोड़ी तां बड़ी सोहनी नवाई आ ते पीर जमात अली शाह साहब अलीपुर सैयदां दा लहजा जेड़ा तुहाडा जफरवाल दा सियालकोट दा लहजा है नारोवाल दा उस लहजे च बोल के कहन लगे हजूर मैनू घोड़े नवान दा वाली बड़ा है बाबा जी ताजदार चूरा शरीफ फरमान लगे इधर आ जरा मेरे करीब मेरे सीने लगा के ते इको ही निगाह करके विलायत दियां सारियां मंजिलां तय करा के फरमान लगे तैनू घोड़े नवान दा वाले मां नू वली बनाउण दा वाले ते उन मुहद्दिस अलीपुरी बना दिता जदों आई ना पीर सानी ला सानी दी वारी ते बाबा जी सरकार ते पीर लसानी एक बारी चूरा शरीफ कली इकट्ठे गुजरे ते बाबा जी फरमाते ने जमात अली सानी इत्थे खलो ते मैं आया बाबा जी सरकार 3 दिन बाद आए ते पीर जमात अली शाह साहब उत्थे ही खलोते सुभान अल्लाह बाबा जी वेख के फरमान लगे जमात अली इत्थे क्यों खलोता है अर्ज कीती हुजूर तुसा फरमासे इत्थे खलोवी ते मैं इत्थे ही खलोता बाबा जी फड़ के उन्होंने भी सीने ला के ते इको ही निगाह की थी ते विलायत दी सारियां मंजिलां तय के फरमान लगे जा सानी ला सानी तू मेरियां राहां च खलोता रहा जमाना तेरियां राहां च खलोता रहेगा ते तुसी बड़े खुशबख्त हो कि उस सानी ला सानी रहमतुल्लाह अलैह दे नाम नाल मंसूब जेड़ी मस्जिद है उस मस्जिद विच मैं ते तुसी इस वेले हाजिर हां गिरामी कदर हजरात ये अल्हम्दुलिल्लाह गल नूं तबालत देवां ते फिर पूरा मौजू बयान हो जाना है
اس عورت نے آکھیا کہ آ جڑی بچی ہے نا یا آپ نبی بنے گی یا کسی نبی دی ماں بنے گی. اجے کملی والے آئے نہیں, کملی والے دی امی دا بھی بچپن ہے تے بچپن تو اس بی بی نے آکھیا کہ اے نبی دی ماں بنے گی. تے جدو اس بی بی دا بچپن سی او دے باپ نے دفن کرنا چاہیا تے غلام کو دفن ہی نہ ہوئی. تے آواز آئی اسی پا لواں گے تو رکھ جا. پتہ لگیا نبی نے دسیا کہ جن نے میرے آؤندیاں بشارتاں دینیاں نے میں تے اپنے آؤن تو پہلے انہوں نہیں دفن ہون دیتا. تے میں محمد آ کے دیاں نو کدو دفن ہون دے مانگا. میں تے اپنی آؤندیاں بشارتاں دین والی نو بھی دفن نہیں ہون دیتا. نوجوانوں ادھر سیدہ آمینہ پاک جوان ہو گئیاں, ادھر حضور دے ابو جی جوان ہو گئے. آ میں تانوں ملا سناواں, خالص ملا سناواں. نبی پاک دے ابو جی جوان ہوئے نا, نبی کریم دے دادا جی فرماندے نے کہ رات میں کعبے دا طواف کر کے حتیم وچ لیٹ گیا. ادھی رات دا ویلا فرماندے نے کہ بابا میرے خواب دی اندر آیا, آ کے کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگے جائیں اپنے پتر عبداللہ نو نال لے کے مدینے آ جاؤ. تھے وہب بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہے, اپنے بیٹے دا نکاح اس بیٹی دے نال کر کے آؤ. فرماندے نے پوچھیا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ہوں. نوجوانو جڑے ویلے نبی کریم دے دادا جی جاگ گئے اپنے پتر عبداللہ نو نال لے آؤ. مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے ٹرے ٹرے مدینہ طیبہ آ گئے. نبی کریم دے نانا جی دا دروازہ کھڑکایا, حضور دے نانا جی نے ویکھے آؤ. عرب دے سردار آئے نے, کعبے دے متولی آئے نے, بڑی آؤ بھگت کی تھی, خدمت تبادل کی تھی. ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا کدھر آئے ہو؟ نبی کریم دے دادا جی نے فرمایا میرا پتر عبداللہ ہے, پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے, اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں. نبی کریم دے نانا جی نے فرمایا آمینہ اج بھی تو آڈی کل بھی تو آڈی. نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دے, لوگ نوجوان دا کردار پوچھ دینے, او دی برادری پوچھ دینے, او دا کاروبار پوچھ دینے, پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینا ہے. نبی کریم دے نانا جی کہن لگے لاجپالا میں کیوں نہ رشتہ دیواں جڑا بابا خواب وچ تینوں ملی ہے, 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا. پتہ لگیا کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے, کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے. کملی والے دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا لگ دائے. جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے رشتہ کرایا. اس سے محفل چ بیٹھ کے رشتہ طے ہویا تے اوتھے بیٹھے وقت رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا. بھئی جڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے, براتی تے کو فرشتے بن کے آئے ہوں گے نا. نکاح ہو گیا. نکاح دے بعد 3 دن برات مدینے رہی. 3 دن دے بعد جدو واپس لوٹے مکے وال تے سیدہ آمنہ پاک دلہن بن کے مکے آ گئیاں. مکے آئیاں تے فرما دیا میں جس گھر جو آئیاں او بھی سرداران دا گھر ہے. جس گھر میں آئیاں او تے ایڈا معزز گھرانا ہے کہ جنہ دی گلی وچو لوگ گردن تے نگاہاں جھکا کے گزر دینے. کیوں؟ کوئی کسے دربار دا سجادہ نشین, کوئی کسے دربار دا سجادہ نشین, کوئی کسے دربار دا سجادہ نشین, پر نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین. انہاں دی گلی چ لوگ گردن تے نگاہاں جھکا کے گزر دینے. سیدہ آمنہ فرما دیا جدو میں عبداللہ نو ویکھیا تے میں حیران ہوگی کہ اتنا حسین نوجوان اللہ میرے نصیبہ چ رکھیا سی. کتنا حسین ہے کہ امام جلال الدین سیوطی فرما دنے کہ جس دن حضور دی امی تے ابو دا نکاح ہویا اس دن عرب دیاں 300 عورتاں مر گئیاں جڑیاں حضرت عبداللہ نہ نکاح کرنا چاہ دیا سر. علامہ سیوطی الخصائص الکبریٰ چ فرما دنے کئی 100 عورتاں دے دماغی توازن بگڑ گئے. ڈھالی والے سچی دسیو جنہوں ویخ کے مصر دیاں عورتاں انگلیاں کٹ لین او یوسف سونا ہے تے جدے پیچھے عرب دیاں 300 مر جانو کنہ کو سونا ہوئے گا. او جدے پیچھے عرب دیاں 300 مر جانو او کنہ کو سونا ہوئے گا.
حضرت آمینہ پاک فرما دیا میں عبداللہ نو ویکھیا تے منو خیال آیا اتنا حسین نوجوان تے عبداللہ فرما دے جدو آمینہ نو ویکھیا تے میں حیران ہو کے آکھیا کہ ایڈی عفت تے طہارت تے پاکیزگی دی تاجدار آمینہ رب نے میرے نصیبہ چ رکھی سی دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں پر کاتب تقدیر نو کچھ ہو نہیں منظور سی شادی نو 3 مہینے گزرے تے حضور دے دادا جی ایک دن گھر آئے گھر آ کے فرما لگے بیٹا عبداللہ تو میرے 10 پترہ چو لاڈلا بھی ہیں سونا بھی ہیں تے چھوٹا بھی ہیں پر ہون تو جوان ہے تے شادی شدہ تے پتر کاروبار بھی کرو عرض کی تھی حضور حکم ہوئے فرمایا میرا تجارت دا قافلہ ملک شام وال جا رہے ہے میرا دل کردہ اس واری قافلہ تسی لے کے جاؤ سر جھکا کے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آئے عرض کی تھی بابا میں حاضر ہوں قافلے دی تیاری ہوگی تے سیدہ آمینہ رون لگ پہیاں فرماتے نے کیوں رو رہی ہوں عرض کی تھی جتے شاجی نو 3 مہینے ہوئے تے میں تے رج کے بیکھیا بھی نہیں تو تسی جا رہے ہو فرمایا 1 مہینہ ملک شام جاندیا لگ دائے 1 آندیا لگ دائے 1 مہینہ میں تجارت کرنی ہے تے 3 مہینے بعد میں واپس آ جانا ہے سیدہ آمینہ رون دیا حضرت عبداللہ نو ودیا کیتا قافلہ مکہ چٹوریا تے مدینہ چو گزر کے ملک شام جانا سی جدو مدینہ چو گزر ہویا نا تے حضرت عبداللہ نو خیال آیا کہ تھے میرے نانکے بھی نے تے میرے سسرال بھی نے میں چند رک جاواں قافلہ چلا گیا تے آپ رک گئے اج میں ساڑھے دور کرونا دی وبا پھیلی ہزاراں لوگ مر گئے اس دور میں بھی حضرت عبداللہ دے جوانی دے دور چ بھی نا ایک بخار دی وبا پھیل گئی کئی لوگ مر گئے حضرت عبداللہ جدو مدینے ٹھہرے تھے آپ نو بھی اوہی بخار ہو گیا اس قدر شدید بخار ہویا کہ نکاح تو 3 مہینے بعد 25 سال دی جوانی حضرت عبداللہ مدینے فوت ہو گئے مدینے چونکہ نان کے بھی سن تے سسرال بھی سن نان کے تو سسرال والے ہیں مدینہ ہی دفن کر دیتا اتھے قبر بنا کے تے مکہ پیغام بھیج دیتا آج بھی مدینے جاؤ تے حضور دے ابو جان دا مزار آج بھی مدینہ طیبہ آجے نوجوانوں ادھر مکہ جدو خبر آئی تے سارے مدینے چو کوہرام مچ گیا کہ حجاز مقدس دا یوسف چلا گیا اپنے باپ دی اکھاں دا تارا چلا گیا کعبے دے متولی دا پتر چلا گیا سارے روندے نے پر سارے نو فکر دے کہ آمینہ نو کون دسے گا کدھر آمینہ دا کلیجہ نہ پھٹ جے خبر سن کے حضور دے دادا جی روندے گھر آئے تے آکے سیدہ آمینہ پاک دے سر تے ہاتھ رکھیا تے ہاتھ رکھے فرماتے نے بیٹی آمینہ صبر کری آپ فرماتے کہ انج لگا جی میرا کلیجہ مونو آ رہے رو کے کہنے لگی بابا جی کادا صبر کرا آپ نے فرمایا بیٹی جی دیاں اڑیکاں کرنی ہونے ہونا کوئی نہیں ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا ہے سیدہ آمینہ دے دل دی دنیا ہوئی اجڑ گئی چیخ مار کے بے ہوش ہو گئی ہوں میاں صاحب فرما دینے ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے مہاراں اجڑی بستی نظری آئے کند دیتی جدی آراں اے دنیا ڈاڈی مسیحاں ماڑے دے اف نہیں کر دے ٹر جاؤں محبوب جنا دے انہا جون دے کہ نہ مر دے سیدہ آمینہ دینے بھی رو دیا رات بھی رو دیا ایک رات نبی کریم دے دادا جی نے رو دیا بیخ لے آؤ ادھی رات ویلے رو دیا کعبے دے اندر آ گئے کہنے لگے کعبے والی آؤ میرا عبداللہ ٹر گیا ہے عرض کی تھی یا اللہ بڑے رائے ہو گیا صبر کر جاواں گیا یا اللہ یا آمینہ جوان ہے روٹی بیکھی نہیں جاندی عرض کی تھی یا اللہ یا آمینہ نو ایک پتر دے دے او دیا بھی اکیاں ٹھنڈیاں ہو جان میرے دلوں بھی سکونے آ جائے کعبے چویا بہت آئی رونا
تو تے دعا دلاں دا سکون پیا منگنا ہے اساں آمینہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوے گا ادھر سیدہ آمینہ فرما دیاں نے ادھی رات ویلے روندے آنکھ لگ گئی ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر عرض کر دیا میں بابا میرا عبداللہ بچھڑ گیا بابا کہنے لگا بیٹی رو نہ تینوں مبارک دینا آیا عرض کی تھی بابا جدہ سائیں ٹر جائے انہوں کا دیا مبارک پیا دینا ہوئے فرمایا بیٹی مبارک دینا آیا محمد امام بنن والی ہیں فرما دیا بے بابا تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دینے فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے چے پھرنے آؤں جیڑا پتھر میرے قدمہ دے تھلے آدھا ہے او میں نو چپ دائی نہیں نہ قدم رکھنی آؤں پتھر پگل کے موم بن جادا ہے فرما دیا ہو رہے آجا پتھرانو کی ہو گیا ایک نکل جا پتھر بول کے کہن لگا یا مینا حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آؤں محمد یا لین دے بڑیاں بڑیاں پگل جانا محمد یا لین دے بڑیاں بڑیاں پگل جانا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرْ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ کوئی پگلان والا ہوئے تے قرآن کے اندر پتھر بھی پگل جاندے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ میری ملت دے نوجوانوں بس پھر سیدہ آمینہ فرما دیا سونا میرے شکم تہرے چایا دکھ دور ہو گئے فرما دیا نے پتھر پگلن لگ پہ جیڑا پرندہ میرے کولو گزر دائے تے درخت تے پتھر کولو میں گزرنیاں تو دے چو آواز ہوں دی السلام علیکی یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی جان سلام ہوئے 12 ربیع الاول دی رات آئی تے حضور دی امی جان فرما دیا نے کہ حضور پھر جدو گودی چا آن دا ویلا ہویا تے آپ ارشاد فرما دیا نے کہ اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی تے 4 حسین و جمیل عورتاں میرے کمرے چاہیاں میں پوچھا تسی کون ہو ایک کہنے لگی میں آدم دی بیوی حوا ماں دوسری کہنے لگی میں ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہنے لگی میں فرعون دی بیوی آسیہ ماں چوتھی کہنے لگی میں عیسیٰ دی ماں مریم ماں میں پوچھا نہیں کدھر آئی ہو تے کہنے لگی محمد دیاں دائیاں بڑھ کے آئیاں فرما دیاں 4 عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور فرما دیاں پھر میں نور نو جنم دیتا کملی والا میری گودی دے اندر آ گیا آپ فرما دیا نے کملی والا گودی دے اندر آیا میں بیکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا اس صورت عظیمت اندر مفسرین فرما دنے کہ اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے حضور دے بیٹے تو بچپن چ انتقال کر گئے مگر نبی پاک دیاں بیٹیاں جوان ہوئیاں حضور دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی تو اس میٹنگ کافران دا ایک سردار ایک چودھری جدا نام آس بن وائل اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے نہ انہاں دی کو تبلیغ دا رستہ روکے کافران پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لے کہنے لگا کلمہ نہیں پڑھیا میں اس واسطے روک رہا کہ محمد دا پتر کوئی نہیں اور جدی اولاد نورینہ نہ ہوئے او دے بعد او دے مشن نو کون جاری رکھے گا کون او دے ذکر کرے گا دوسرا جملہ نے آکھیا کہ محمد معاذ اللہ ابتر ہو گئے نے کہنے لگا نہ تے محمد دا ذکر جاری رہنا ہے نہ محمد دی نسل جاری رہنی ہے تیسرا کہنے لگا محمد ابتر ہو گئے ساڑھے پنجاب اچھ کسے دا پتر نہ ہوئے تو لوگ کہندے نے فلان بندہ اوتر ہے پنجابی دا لفظ اوتر عربی دا لفظ ابتر ہے
آس بن وائل نے یہ 3 جملے بولے، نبی پاک دی سماعت تک پہنچے، حضور نو ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکاں دے میں نے غم دگنا ہو گیا۔ رو کے نبی کریم علیہ السلام نے آسمان بل ویکھیا، ڈھالی والے ہو تو قرب و جبار تو آن والے ہو، محبوب دکھے چھتے روندے نہیں ویکھے جاندے۔ میں جملہ دوبارہ بولا لگا، پاوے رب ہی ہوئے پر محبوب روندے نہیں ویکھے جاندے۔ تے محبوب ایڈا لاڈلا ہوئے جدے دم بدلے رب نے پوری کائنات دا سایہ، ساری کائنات دا سہارا مصطفیٰ نو بنا کے بھیجیا ہوئے، جدے سر تے رب نے لو لاکھ دا تاج پایا ہوئے، جدے دم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے۔ ایڈلے لاڈلے محبوب نو رب نے روندہ ویکھیا تے اللہ نے اس ویلے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی۔ ان 3 آیات وچ اللہ نے کافراں دے بینہ دے جواب بھی دے دیتے تے یار نو تسلیاں بھی دے دیتیاں۔ پڑھیے قرآن بھائی۔ اللہ نے رضا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، پروردگار نے رضا فرمایا کملی والے روئی نہ، عرض کی دیا لکا پھر میں نہ مارے محمد پتر کوئی نہیں، او دے بعد دا ذکر جاری نہیں رہے گا۔ فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، فرمایا معاذ دینا نہ بالیا، کیوں یا جے تیرا پتر کوئی نہیں، فرمایا تینوں انہیں روحانی پتر دے دے مگا، جگ بھی ذکر تیرے کرے گا، رب بھی ذکر تیرے کرے کی دیا اللہ میرا ذکر دے جاری رہے گا، میری نسل کی میں جاری ہوئے گی۔ عرض کی دیا اللہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نے، عرض کی دیا اللہ پتر ہی کوئی نہیں، فرمایا کملی والیا کہ میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورن دیواں، کہ میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواں۔ عرض کی دیا اللہ پتر ہی کوئی نہیں، نسل کی میں جاری رہے گی۔ فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، فرمایا سنیا تیری اولاد نسل میں علی دے سلب وچ رکھ دیتی ہے، سنیا پنڈ پنڈ سید ہون گے، ہر شہر وچ سید ہون گے، ہر ملک وچ سید ہون گے، قیامت تک سیداں نو ویکھ کے زمانہ کہے گا کہ سید اولاد علی دی نے آل نبی دی، سید اولاد علی دی نے تے آل نبی دی نے۔ فرمایا ان شانیہ کا هو الابتر، فرمایا سونیا تینوں ابتر کہہ رہے نے، یہ قیامت تک تیرے دشمنہ نو اوترا کر کے نہ مارا تے محمد رب کون آگے گا۔ فرمایا تیرا دشمن ہی ابتر جاوے گا۔ میری ملت نوجوانوں، اللہ نے ان 3 آیات کے سارے معنی دے جواب بھی دے دیتے۔ فرمایا ذکر بھی جاری رہے گا، نسل بھی جاری رہے گی، تے کملی والے دشمن بھی تیرے ابتر جاون گے۔ میری ملت نوجوانوں، ان 3 آیات کے سارے جواب رب نے دے دیتے۔ ہو سکتا کسے پڑھے لکھے نوجوان دے ذہن چ خیال آوے کہ آسی صاحب نسلاں تے پتراں تو جاری ہو دیا نے، دیکھو نا کہ گھر چ 5 بیٹیاں بھی ہونا، لوگ پھر بھی کہندے نے دعا کرو رب پتر دے دے۔ بیٹیاں بھی تے اپنا خون ہے، وہ بھی تے اپنی اولاد ہے، پھر لوگ پتر کیوں مانگدے نے؟ کیونکہ نسلاں پتراں تو جاری ہوں دیا نے۔ بیٹی دی اولاد نسل نہیں ہوندی، بیٹے دی اولاد نسل ہوندی ہے، پترے نسل ہوندے نے، دوترے نسل نہیں ہوندے، کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے۔ میری ملت نوجوانوں، میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے۔ اگر بیٹی بھی اپنی اولاد ہے پھر پتر کیوں مانگے جاندے؟ کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نے۔ آج جڑے سید زادے نے پھر اسی انہوں نسل رسول کیوں کہنے آن؟ اتے علی دی نسل نے، اتے نبی دی بیٹی دی اولاد نے، اتے بیٹی دی اولاد نسل نہیں ہوندی، پھر اسی سیدانو نسل رسول کیوں کہنے آ؟ انہوں ذریت رسول کیوں کہنے آ؟ اسی انہوں آل رسول کیوں کہنے آ؟ اسی انہوں آل علی کیوں نہیں کہنے؟ آل نبی کیوں کہنے آ؟ تو ایدہ جواب انہا آتینا کل کوثر نے بھی دیتا۔ ابناءنا و ابناءکم پڑھا کہ وہ بھی میری دلیل ہے، پر میرا دل کردہ میں تو انہوں قرآن جو 2 لطف والی آیتہ سناواں۔ پڑھیے قرآن جاکھو پھر سبحان اللہ۔ تو انہوں شیر تو اٹھی مرضی دے سناواں گا، پہلے میری گل سن لوں ہیں بھائی، میں تو انہوں گل سمجھا کے جانا چاہنا، میں تو انہوں سید زہرا پاک دے بوے تے لے کے جانا تصور اور تخیل، جنہیں جنہیں میرے نال چلنا ہے نا او بولے سبحان اللہ، تھوڑا ہور زور لگاؤ بھلا۔ اللہ نے ارشاد فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ داؤد وسليمان
وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين پروردگار نے حضرت آدم دی نسل دا ذکر فرمایا اسا سلیمان و آدم دی نسل سے پیدا فرمایا اسا داؤد نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا ایوب نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا موسیٰ نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا ہارون نے آدم دی نسل سے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا زکریا و یحییٰ وعیسیٰ وإلیاس کل من الصالحین پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا عرض کی تھی اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے دادا لگ دے نے عیسیٰ دے تے نانا لگ دے نے اللہ نے فرمایا سارے نبی باپ علیہ آدم دی نسل نے عیسیٰ ماں مریم علیہ آدم دی نسل ہے بھالی والے ہو کہ مریم دا پتر عیسیٰ ہو اپنے نانے آدم دی نسل ہو سکتے پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا عیسیٰ نانے دی نسل ہو سکتے کہ حسین نہیں نانے دی نسل ہو سکتا یہ تا قرآن دی دلیل ہے نا تو آج میں اس بیٹی دا ذکر کرن لگا جدے بچو باپ دی نسل ٹوری ہے سارے جگ دی نسلہ پترہ تو جاری ہوں دیاں ایک محمد دی نسل ہے جڑی بیٹی تو جاری ہوئی لوگ پتر مانگ دے کہ نسل جاری ہو جائے پر میں آج اس کائنات دی عظیم عورت دا ذکر چھڑ لگا جدے بچو باپ دی نسل جاری ہوئی اجازت ہوئے تو میاں محمد بخش کو لو ترجمہ کروا کے دیواں عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جانا دی بھائی نام لے آواں بس نام لے آواں لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جان دی پڑھے لکھے نوجوان بیٹھے ہو میاں محمد بخش سانو عقیدہ کیسا دے رہے علامہ مینی صاحب دیگر علماء تشریف فرمانے میاں صاحب فرماتے نے نام لیاں لکھ پاپ نہیں رہندے میں پھر پڑھن لگا نام لیاں لکھ پاپ نہیں رہندے فرماتے نے ایڈے پاک نے نبی دے گھر والے کہ بندہ انہاں دا نام لوے تے پاک ہو جاندہ ہے میں نو انج لگدا ہے میاں صاحب عقیدہ دینا چاہ رہے نے کہ مصلی تے بہ کے اللہ اللہ کی تے بھی بندہ پاک ہو جاندہ ہے علی علی کی تے بھی بندہ پاک ہو جاندہ ہے فرماتے نے نام لیاں لکھ پاپ نہیں رہندے میل اندر دی جاندی تے نال فرماتے نے آل نبی اولاد علی دی او جڑی علی دی اولاد نا او نبی دی آل ہے علی دی اولاد نبی دی آل ہے یہ مطلب ہے کہ لوگاں دی نسلہ پترہ تو جاری ہوئی یا محمد دی نسل بیٹی تو جاری ہوئی تو آج اس سید کائنات دا تذکرہ کریے ذکر پاک کریے اما خدیجۃ الکبریٰ فرما دیئے جدو فاطمہ میرے شکم میں چاہی نا فرما دیئے 9 مہینے میں اپنے وجود جو مشک تے امبر دیاں خوشبواں آن دیاں رہی ہیں
تائیوں جدو سیدہ زہرہ پاک دنیا تے آئیاں تے نبی پاک نے بیٹی نو گودی چ بٹھا کے تے بیٹی دیاں زلفاں نو سونگنا کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دے نے تسی سونگ دے ہو میرے نبی نے فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے زہرہ جنت دے پھلاں دی کلی نو کہہ دے نے فرمایا میں فاطمہ نو سونگنا میں نو جنت دی خوشبو آندی ہے 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اتفاق ہے کسے مسلک دے علماء دا اس بات دے اختلاف نہیں کہ زمین دا او ٹکڑا جڑا اس ویلے نبی پاک دے وجود دے نال مس ہو رہا ہے یعنی قبر مصطفیٰ دی جڑی مٹی ہے اس ویلے زمین دا او ٹکڑا جڑا حضور دے جسم دے نال جڑے ہے او جسم دے نال جڑن والا زمین دا ٹکڑا خدا دی جنت نال بھی افضل ہے تے خدا دے عرش نال بھی افضل ہے ایدہ مطلب ایک جڑا زمین دا ٹکڑا وجود مصطفیٰ نہ لگ جے او جنت تے عرش نالو افضل ہے تے ڈالی والیوں میں زمین دے ٹکڑے دی گلتے نہیں پیا کردہ میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا جنہوں میرے آقا فرماون الفاطمہ تو بدعت منی فرمایا فاطمہ میرا ٹکڑا ہے فاطمہ میرا ٹکڑا ہے زمین دا ٹکڑا نہ لگ جے تے افضل ہو جے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے ایک دن ایک بابا آیا میرے نبی دی بارگاہ تے کہنے لگا یا رسول اللہ میری بیٹی دی شادی ہے کو تحفہ دیو رسول کریم نے فرمایا کہ بابا جی او کھجور دی ٹہنی لے آؤ تے ایک شیشی لے آؤ بابا جی ٹہنی لے آئے تے کھجور دی اور نال ایک شیشی لے آئے تے لیا کے نبی پاک نے پیش کی تھی نا نبی پاک نے اس کھجور دی ٹہنی دے نال اپنے بازو مبارک تو ایک پسینے دا قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا تو بیٹی دلہن بن جائے تے انہوں اترنا لگاویں محمد دا پسینہ لگا دے وی نوجوانوں حدیث پاک ہی چاہندہ بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی کریم دا پسینہ لگایا او دا داماد دلہا بن کے آیا انہیں نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاک ہی چاہندہ ہے اس دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اکوں جڑی اولاد جم دی رہی او دے بچوں بھی محمد دی خوشبو ہوندی ہے انہاں دے گھر والوں اشارہ کر کے کہندے نہیں اے بیت المطیبین ہے اے خوشبو بالیاں دا گھر ہے نوجوانوں سے دلہن دے دلہے جو نبی دی خوشبو ہوندی رہی اگوں جڑی اولاد جم دی رہی او دے جو بھی محمد دی خوشبو ہوندی ہے حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے فرماتے نے جدوں میں بڑیرہ ہو گیا نبی پاک دے مدینے گیا نہ مدینے دیا گلیاں دے اندر اس دلہن دی نسل جو بچے بیٹھے انہاں جو اجے بھی محمد دی خوشبو ہوندی امام قسطلانی فرماتے ہیں نبی پاک تو 900 سال بعد میں مدینہ دی گلیاں چو سے دلہن دی نسل چو بچے بیکھے انہاں چو نبی دی اجے خوشبو ہوندی سی پر ڈالی والے گھل اتھے بھی نہیں ختم ہوئی اے میں پچھلے سال انگلینڈ گیا نا تو اتھے میرے تقریر دے وچ یہ روایت بیان کی تھی پاکستان دے ایک بہت بڑے پیر صاحب نے وہ منوں کہہ لگے آصف صاحب یہ تو تسا 900 سال دی گل کی تھی نا کہہ لگے میں پچھلے سال ترکی گیا تو میں نے پتہ لگا اس دلہن دی نسل جو کچھ لوگ ترکی رہندے نے کہ اندر میں انہوں نے ملن گیا اجے تک انہوں جو حضور دی خوشبو ہوندی ہے اور یار جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1500 سال تک وہ دی نسل جو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے او دے جو کنی کو سونے دی خوشبو ہوندی ہوئے گی میرا دل کردہ میں تو انہوں سائنس سردار دے دربار دے لے چلا اچھا بولو سبحان اللہ سائنس سردار نے تے قدم ہی توڑ کے رکھ دیتا نا فیصلہ بعد عاشق رسول شاعر اہل بیت شاعر اہل سنت جد رسول اللہ دی بیٹی دیا عظمتات شانہ بیکھیاں سائیں سردار پکار کے کہندہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا
علی دے گھر دا شنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ اے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت کی حکمران دے سالار فاطمہ اور ولیاں دی بوسا گائے جو کھٹ بطول دی اے ولیاں دی بوسا گائے جو کھٹ بطول دی اے نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ اور سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے اے سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زارا ہے سیال کوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا کہ تیرے باپل نے منع نہ کیتا یا دا لوکی کعبے دا طواف کر دینے نہ تیری قبر دا طواف کریا کرنا